تے سائی توکل شاہ امبالوی لکھیا رسول اللہ تشریف لے جا رہے سن تے اگو ایک کافر آیا کہنے لگا جی تسی کی کہندے ہو قیامت آنی؟ حضور نے فرمایا ہاں آنی. انہیں اگو کوئی گل کی تھی عرض حضرت ابو ذر غفاری کہنے لگے حضور اجازت ہوئے تے میں انہوں ہاتھ ہوتے قیامت قائم ہوندے نہ وکھا دیواں. تو آج کنیکشن تے یوٹیوب تے فلانا ٹوب تے سیٹلائٹ تے تو آج بک بک کرنا نا انہاں دے جڑے غلام سن انہاں کیا بغیر سیٹلائٹاں تے تاراں تو میں نو ایتھے قیامت دا منظر نہ وکھا دیواں. حضور نے فرمایا پیچھے ہٹو جڑیا او پیچھے ہٹ سمجھ تو کیا باتیں کرتا ہے کیوں جی. اور بدر دی طرف جانا ایک بندے نے کیا نا بھائی میری اونٹنی دے ڈھڈے چ کیوے حضور کو پوچھا تے میرے آقا تے او دا پھر پردہ رکھ گئے. ایک صحابی نے کہا حضور نو چھڑ میں تینوں دسنا تے ڈھڈے چ کیوے. اے تے اج الٹرا ساؤنڈ جمے نا تواڈے الٹرا ساؤنڈ دیاں گلاں کرنے ہو. حضور نے تو پردہ رکھیا لیکن صحابی نے پھر دس دیتا انہاں کہ میں تینوں دساں اے دے پیٹ چ کیوے. ہاں جی حضور فرمایا کی کیتا تو انہوں نے اس طرح کیتا جی. حضرت عمر ممبر تے خطبہ دے کے نہاون دے مقام تے فرمایا یا ساریۃ الجبل اوتھے کیڑا سیٹلائٹ لگیا ہویا سی تسی دو بلب ایجاد کر کے رسول اللہ دے دین نال بک بک کرنے ہو تسی. تو حضور دیاں گلاں کرنا تے حضور دے غلاماں دیاں گلاں کرنا. چار بلب ایجاد کر کے سائنس کی ترقی کیتی جدو انہاں ترقی کیتی نہ ماں دا پتہ رہا نہ بہناں دا پتہ رہا نہ پھپھی دا پتہ رہا نہ خالہ دا پتہ رہا نہ حرام دا پتہ رہا نہ حلال دا